بسم اللہ الرحمن الرحیم جی۔ السلام علیکم جی، کی حال چال نیں تہاڈے؟ امید اے تسیں سارے ٹھیک ہووو گے، ودھیا ہووو گے جی۔ اللہ پاک تہانوں اپنی حفظ و امان چ رکھے۔ اچھا جی، اسیں نا ڈیرے تے آئے تے چاہ نوں نا دل کردا پیا سی کہ چاہ پیئے۔ ایہہ نا تسیں ایہہ نہ سمجھنا کہ میری پتیلی گندی جے میں پایا ہویا دودھ۔ پہلے نا ایہدے چ چاہ بنائی اے تے اوسے برتن چ فیر میں دوبارہ نا، ایہہ ہنی ہنی چاہ اوہناں نے نکالی تے جیہڑا نا میں فیر چاہ ایہدے چ میں دودھ پا کے بنا لینی آں، فیر کٹھی ڈھک جائے گی۔ تے ایہہ جی چینی رکھی سی شاپر چ ایتھے۔ ایتھے چلے آں۔ ایہہ دکھاؤ جی، ساڈا وچھا دیکھو کڈا وڈا ہو گیا اے۔ تھوڑے دن پہلے میں تہانوں دکھایا سی نا۔ تے اسیں آئے آں کافی دن بعد، 2-3 دن بارش وی ہوندی رہی ایتھے۔ تے ہن واہوا دن بعد چکر لگیا۔ اوہ چاچو ہوری جیہڑے نا اگ بالدے پئے نیں ہن اوتھے، میں جان توں پہلے پہلے ای۔ بل گئی اگ؟ چلو لیاؤ، میں ہن رکھ لینی آں، بال لینی میں۔ چینی ایتھے رکھ لینی آں۔ ایہہ پلیٹ پئی اے ڈھکن۔ چلو جی، اگ بل گئی اے تے اسیں رکھ دتی اے تے ایہدے چ جی پتی اے۔ ایہہ دیکھو، ایڈا وڈا پیکٹ اسیں، تسیں اندازہ لا سکدے او کنی کو اسیں چاہ پینے آں ڈیرے تے۔ ایڈے وڈے پیکٹ چ رکھی ہوئی اے۔ ایہہ چینی اے جی، تھوڑے دودھ نوں ابالی آ جائے نا، اس توں بعد پتی ڈالاں گے، چاہ بڑی مزیدار بندی اے۔ تقریباً آن ای والی اے، بڑے طریقے نال رکھی ہوئی اے۔ ہاں جی، لگ گئی اے۔ نہیں، بڑا صحیح اے نا۔ پتی صحیح اے، تیز اے پتی، واہوا تیز اے۔ میں کہیا میں پوری پاواں گی ایہدے چ۔ اچھا جی، چینی پا لینی۔ چینی اسیں ذرا تھوڑی ای پینی۔ چلو جی۔ اچھا جی، ایہہ دیکھدے پئے او تسیں، چاہ جیہڑی اے نا پک کے تیار ہو رہی اے۔ تھوڑی جیہی ہور جیہڑا نا ایہنوں اسیں پکاواں گے، فیر اس توں بعد پی لاں گے۔ تے لکڑاں جیہڑیاں نا تھوڑیاں گلیاں نیں تے بلدیاں تے پئیاں نیں صحیح، لیٹ نیں۔ اک ہور تہانوں فی الحال تسیں چیز دکھائیے۔ ایہہ دیکھو، آہ بد آئی اے مینوں نا، ساڈے چاچو نا چھت تے گئے تے اوہ جیہڑے نا لے کے آئے نیں، اگ وی تیز ہو گئی۔ اوہ چاہ میری جیہڑی اے نا، گلاں گلاں چ خیال ای رہیا تے چاہ میری چلھے چ پے گئی۔ اینی مشکل توں میں اگ جلائی سی تے اوہ فیر میں تہانوں دسدی پئی سی کہ بد آئی اے چھت تے۔ دیکھو، کیہنوں کیہنوں بد پسند اے، لازمی مینوں کمنٹ کر کے دسیا جے۔ چلو بھائی راہ، ایہہ لیاواں کوئی چیز تے تھلے تے لائیے تے لکڑاں نوں۔ اچھا جی، جیہڑی چاہ اے نا ساڈی پک کے تیار ہو گئی اے۔ ایہہ دیکھو ماشاءاللہ۔ تے ہن جیہڑا نا اسیں پینے آں، بد نوں رکھنے آں ذرا سائیڈ تے۔ کپ چ پینے آں اج۔ ہیرا بھائی، اوہناں نوں وی آکھو چاچو ہوراں نوں، چاہ بن گئی، پی لین۔ چاہ، میں کہیا چلو۔ ہاں، واقعی اک گل اے ویسے، گیس وی لگ گئے، ساریاں سہولتاں، لیکن جو ایہہ اگ تے پکا کے کھان دا مزہ نا، یقین کرو، گیس دا وی نہیں اے۔ اوہ وی اللہ پاک دی بہت وڈی نعمت اے جی، پنڈاں دے وچ جیہڑی آ گئی ہوئی اے، بڑی موج ہو گئی اودوں دی۔ تے تہانوں میری ویڈیو کیسی لگی، تسیں لازمی کمنٹ کر کے دسنا اے۔ بہت شکریہ میری ویڈیو نوں اینڈ تک دیکھن دا۔ انشاءاللہ کوئی اچھی جیہی ویڈیو لے کے فیر تہاڈے سامنے حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت، رب راکھا۔